اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں آج کی ہماری بزم کے مہمان خصوصی محترم جناب، آج کے قافلے کے امیر محترم جناب حضرت مولانا قاری وقاص قادر آبادی صاحب حافظہ اللہ تعالی اپنے خیالات کا اظہار فرمائیں گے۔ انشاءاللہ بہت ہی جاندار شاندار بیان ہوئے گا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ توجہ کرو بھائی، توجہ کرو، گال شروع ہے، توجہ کرو، ادھر میرے وال ویکھو۔ کھلا ٹائم تے ادو ہونا سی کہ کوئی ٹائم بچدا تے، ہن ٹائم بچیا ہی کوئی نہیں۔ ساکی صاحب باچ گلاں باچ، اچھا چلو میں انشاءاللہ مختصر وقت اندر جڑے محترم بھائی گل کر رہے سن یہ اگے چلانا کہ مکے دے اندر ایک چان آیا ہے، مکے دے اندر ایک حسین آیا ہے، مکے دے اندر ایک سونا آیا ہے، ایڈا سونا آیا ہے ایہو جا کسے مائی جایا نہیں، اللہ سونے نے ایڈا سونا بنایا نہیں۔ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے ہر لحاظ نال، ہر مرتبے نال، ہر جگہ تے اچھا بنایا ہے، آلہ بنایا ہے، عرفہ بنایا ہے۔ میں ایک مثال دے کے گل سمجھانا، جدوں کسے ماں بہن نو امید لگ دیئے تے اللہ مالک کائنات کو دعاواں کر دیئے، اللہ سونیا امید لگ گئی ہے تے میں نو پتر دیں نیک دیں، اللہ امید لگ گئی ہے اے میرا بیٹا میں نو دیں تے اندی اکھ ہوئے اندے باپ جیسی، اے میں نو لال عطا فرمائی اے چلے تے باپ جیسا لگے، اے میں نو لال عطا فرمائی اے کھائے تے باپ جیسا لگے، اے میں نو لال عطا فرمائی اے گل کرے تے فلاں جیسا لگے، اندہ اخلاق ہوئے تے فلاں جیسا ہوئے۔ اے مکے دے اندر اماں جی آمنہ نو اللہ نے امیدہ لا چھڑیاں نے تے اللہ مالک کائنات کو لو اماں جی آمنہ دعا کر دیاں نے، اللہ سونیا اندہ باپ سر تے کوئی نہیں تے میں نو پتر دیں نیک دیں، اللہ اندہ باپ سر تے کوئی نہیں میں نو لال دیں تے سونا دیں، اللہ اندہ باپ سر تے کوئی نہیں میں نو لال دیں، چلے تے اپنے باپ عبداللہ جیسا نظر آئے، کھائے تے اپنے باپ عبداللہ جیسا نظر آئے، گل کرے تے اپنے دادا عبدالمطلب جیسا نظر آئے۔ میرا مالک اسمانہ تے بہ کے مسکراندہ ہوئے گا تے فرماندہ ہوئے گا آمنہ کیویں دیاں گلاں کرنی ہے، تو لال منگنی ہے جڑا چلے تے باپ جیسا نظر آئے، میں تینوں لال دیاں گا، ایسا لال دیاں گا جڑا چلے گا قرآن بن جائے گا، جڑا کھائے گا قرآن بن جائے گا، مکے جائے گا قرآن بن جائے گا، مدینے جائے گا قرآن بن جائے گا، آنکھ اوندی ہوئے گی میں اللہ قرآن بنا دیاں گا، ہاتھ اوندہ ہوئے گا میں رب قرآن بنا دیاں گا، ایسا لال دیاں گا جیڑا زلفہ کھولے گا قرآن بن جائے گا، منہ وچوں بولے گا قرآن بن جائے گا۔ قرآن بن جائے گا قرآن، پھر پڑھ قرآن، ویخ قرآن، اللہ نے قرآن بنایا ہے، میرے نبی دا ہاتھے تے اللہ دا قرآن ہے، سونے نبی دا سینہ ہے رب دا قرآن ہے۔ اللہ مالک کائنات نے اپنے کلام پاک اندر ارشاد فرمایا سونے نبی دا سینہ، اللہ میرے وال ویخ، سونے نبی دا سینہ تے اللہ دا قرآن، مالک کائنات نے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک، میرے نبی دا تاج اللہ دا قرآن، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، سونے نبی دا چہرہ تے اللہ دا قرآن، والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا، اللہ دے نبی دے ہاتھ اللہ دا قرآن، وما رمیت اذ رمیت، اللہ مالک کائنات دا قرآن ہے، میرے نبی
نبی دیاں زلفاں واللیل اذا سجا اوے ویر سونیا سونے نبی دا مدینہ پاک تے اللہ دا قرآن ہے والتینی والزیتونی وطور سینینا واخاذل بالد الامین اللہ دے نبی دی شان تے اللہ مالک کائنات دا قرآن انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا میرے نبی دی رحمت تے اللہ دا قرآن وما ارسلناکا الا رحمت للعالمین اوے ویر سونیا سونے نبی دا اخلاق تے اللہ دا قرآن فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک ادھر میرے وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلوق عظیم مالک کائنات دا قرآن ہے اللہ دے نبی آلہ بن کے آئے اچھے بن کے آئے میرے نبی آپ تے اچھے ہی نے جڑا سونے نبی دے کول آ گیا اللہ نے انہوں بھی آلہ بنا چھڑے آئے حضرت ابو بکر آئے صدیق بن گئے حضرت عمر آئے فاروق بن گئے حضرت عثمان آئے ذوالنورین بن گئے حضرت علی حیدر کرار بن گئے حضرت بلال آئے نے حبشے تو چل کے آئے نے چل دے رب دی زمین تے نے تے پیران دیاں جتیاں دا کھڑکا اللہ دی جنت اندر آندہ ہے تائیں میری دعوت ہے تائیں میں محبت نال بلانا تائیں میں لوکاں نو کہنا تو دیوانہ ہے پیران دا میں دیوانہ محمد دا سونے نبی پیغام سن پیغام تو دیوانہ ہے دنیا دا میں دیوانہ محمد دا تو پروانہ ہے دنیا دا میں پروانہ محمد دا مدینہ ہے بڑی شان والا او آن والا او ہجرت گا صحابہ دی او دفنانا محمد میرے نبی دا حسن اللہ دے نبی کڈے کو سونے بن کے آئے نے آگل آخر نو لے کے جاما اپنا ٹائم پورا کرا تے گل مکاما سونے نبی پاک امام کائنات بدر الدجا خیر الورا شمس الزحا 14 طبقاں دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی مکہ پاک تو مدینہ پاک تشریف لے کر کے جا رہے نے ویر سونے میں سونے نبی دے حسن دی گل سنان لگیاں اللہ دے نبی دے چہرے دی گل سنان لگیاں اللہ دے نبی دے جلوے دی گل سنان لگیاں امام کائنات بدر الدجا خیر الورا شمس الزحا سونے نبی پاک انج ویر سونے مدینہ پاک وال جا رہے نے تے میرے نبی دے جان تو پہلے اللہ دے نبی دے اوتھے پہنچن تو پہلے خبراں مدینے دے اندر پھیل گئیاں خبراں مدینے دے اندر چلیاں گئیاں نے کہ اے مسلماناں دا نبی ادھر وے اے مسلماناں دا نبی آ رہے ہیں اے مسلمانہ دا مقتدا آ رہے ہیں اے مسلمانہ دا رہنما آ رہے ہیں لوگ دوروں دوروں تکن واسطے لوگ دوروں دوروں ویکھن واسطے آندے پینے تے انج مدینے پاک دے سامنے بیبیاں کھڑیاں نے کڑیاں کھڑیاں نے انصار دیاں او میں قربان جاواں ویر سونیاں اللہ دے نبی دا استقبال کرن واسطے مدینے دیاں بیبیاں باہر آ گئیاں تے آ کر کے استقبال کر دیاں نے آ کر کے جملے بول دیاں نے ذرا تو محبت کرے تو میں تینوں سنا دینا وا طلع البدر علینا وجب الشکر علینا
تے پنجابی چ ترجمہ اسی کڑیاں ہاں قوم سار دیاں جند جان نبی تو وار دیاں اسی کڑیاں ہاں قوم سار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑھیا ہے سونے قدم مدینے آدھر آئے ہوئے بابا رونقا گھن بابا رونقا گھن بابا رونقا گھن بازار دیا جند جان نبی تو وار دیا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی پاک مدینہ پاک دو شریف لے آئے تے میرے نبی دے یار بیٹھے نے آویخ یار اینج ایک بندہ دروازے دے کول کھڑائی اینج ایک بندہ دور کھڑا ہویا ہے تے دور کھڑا ہو کے تک دا پہ آئے اس بندے دا نا پتا کیے انو حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جنہیں حالی کلمہ نہیں پڑھیا جڑا میرے نبی دا غلام بھی نہیں بڑھیا اے بھی ویکھن آیا کھڑا ہے تے یار بندہ بھی عام نہیں بندہ بھی ایویں دا نہیں ہے اے یہودیاں دا عالم یہودیاں نو مسئلے دسن والا یہودیاں نو کتاباں پڑھ پڑھ کے سنان والا اندہ بھی دل اندر خیال آیا یار میں بڑیاں تمہاں سنیاں نے محمد دیاں جا کے ویکھاں تے صحیح محمد ہے کون جا کے تکاں تے صحیح محمد ہے کی چیز میں قربان جاواں اے بھی آ کے دور کھڑا ہو گیا ہے تے خود بیان کر دے میں جو دور کھڑا ہویا میرے دل اندر خیال آیا او یار عبداللہ ایڈا سونا چہرہ ہے ذرا تھوڑا جا نزدیک ہو جا حالی کلمہ اس کوئی نہیں پڑھیا تے کہندہ میں نزدیک ہو گیا پھر میرے دل اندر خیال آیا یار ویکھنا چہرہ کڈا چمکدا پیا اور نزدیک ہو جاواں پھر نیڑے آ گیا پھر نیڑے آ گیا آ کر کے امام کائنات دے کول بہ گیا تے کوئی گل بات نہیں کردا کوئی سوال و جواب نہیں کردا سونے نبی دا چہرہ تکی جا رہا ہے ہائے گئے میں قربان جاواں میں تے کیا کرنا وا واللیل دیاں زلفاں تکی جا رہا ہے والضحیٰ دا مکھڑا تکی جا رہا ہے مازاغ دیاں اکھیاں تکی جا رہا ہے یاسین دا صحرا تکی جا رہا ہے سونے نبی نو تکدا دل اندر خیال آیا ہاتھ کر دے تے کہندے اے محمد پاک بیعت کرا کے مینوں اپنا غلام بنا لو بیٹھا بیٹھا دل کیتا تے پڑھ دے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھے تے میرے نبی دا غلام بن گیا اپنے قبیلے دے اندر چلا گیا جا کر کے انہاں پوچھیا اوہ عبداللہ مسلمان ہو گیا ہے کلمہ پڑھ کے آ گیا ہے آندھا ہاں جی میں کلمہ پڑھ لیا ہے کہیں دینے ہوئے عبداللہ اگر اسی کلمہ پڑھئے تے گل کوئی بن دی جڑ دیئے تو تے سانو سمجھان والا تو تے سانو درس دین والا تے کوئی سوال بھی نہیں کیتا ہی کوئی گل بات بھی نہیں پوچھی ہی تے چہرہ ویک کے کلمہ پڑھ لیا ہی اللہ دی قسم آ میرے نبی دا حسن ہے اے میرے نبی دا جلوہ ہے آویخ کہندہ ہے عبداللہ اے یہودیو اے میرے رشتہ دارو میں قربان جاواں حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے میرے رشتہ دارو ایڈے سونے چہرے والا میرے دل نے آکھیا میرے دل نے تسلیاں دیتیاں کہ ایڈے سونے چہرے والا جھوٹا ہو سکدا وہ ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکتا نبی پاک دا چہرہ ویکھیا ہے کلمہ پڑھ لیا ہے وہ سونے نبی دے حسن دیا گلاں ساری رات کریے مک نہیں سکدیاں وہ ویر سونیاں دن لنگ سکدے نے راتاں بیت سکدیاں نے امام کائنات دی عظمت سونے نبی دا مقام اللہ دے نبی دی بلندی بیان نہیں کر سکدے آ گل مقامہ ٹک لاواں سونے نبی پاک دنیا تے تشریف لے آئے نے اماں جی آمنہ دی گودی
تے سونے نبی نو اما جی آمنہ تکیے تے ویکھ کے کہندیاں نے ایڈا سونا لال اج تو پہلے میں نہیں تکیا. دادا مطلب آیا ہے آ کے ویندا ہے کہندا ہے ایڈا سونا پوتا اج تو پہلے کسے دا میں بھی نہیں ویکھیا. حضرت ابو بکر آئے نے کہندے نے ایڈے سونے یار اج تو پہلے کسے دے نہیں تکے. اما جی فاطمہ آئیاں نے آ کے تک دیاں نے ایڈا سونا بابا اج تو پہلے میں بھی کسے دا نہیں ویکھیا. آندے گئے کول بہندے گئے جانا لٹاندے گئے گل مکاواں. حضرت جبرائیل آئے نے آ کے تکیا اللہ سونیا ایڈا سونا میں بھی نہیں تکیا. ابراہیم نو میں تکیا یوسف نو میں تکیا موسیٰ نو میں تکیا نوح نو میں تکیا آدم نو میں تکیا. اللہ ایڈا سونا آج تو پہلے میں بھی نہیں تکیا. میرا مالک فرماندا ہے او جبرائیل تو تکنا کتھوں سی ایڈا سونا آج تو پہلے میں رب نے بنایا ہی کوئی نہیں. ایڈا سونا آج تو پہلے میں رب نے میرے نبی جیسا اس دنیا تے آیا ہی کوئی نہیں. ساری رات لگے رہی ہے تے گل نہیں مکدی. اللہ سانو سمجھن دی عمل کرن دی توفیق عطا فرمائے. نہیں استاد غلط ہو جانا نہیں کلام ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمنہ دا دل جانی ہے جیڑا انگلا چو چشم چلا جاوے نالے روڑا نو کلمے پڑا جاوے. ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمنہ دا دل جانی ہے جیڑا انگلا چو چشم چلا جاوے نالے روڑا نو کلمے پڑا جاوے. سکھ مکے مدینے دی دل میرے چ رہندی ہے روح نت میری مینو گل ایہو کہندی ہے. مکے تے مدینے دا تڑپ جایا جے مکے تے مدینے دا مکے تے مدینے دا بازار وکھا سانو اللہ خواب چ سونے دا دیدار کرا سانو. ساڈا مدنی پیر لسانی مائی آمنہ دا دل جانی جیڑا انگلا چو چشم چلا جاوے نالے روڑا نو کلمے پڑا جاوے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم ہاں جی فری سندا یار او اسامہ بھائی آندے نے فری سندا ہے. آج اس بھائی دی فرمائش ہے تے میں او دو شعر سنا دینا موت دے ویسے ہن شان مصطفیٰ دے تو ایک گل بن دی جوڑ دی تے نہیں. چلو ساکی صاحب بھی میرا بڑا اچھا کی مان بیگانی چیز تے ہر قدم سنبھل کے چا سجنا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا. اے دے دے مینوں انہاں کوئی آندا سی ہاں مینوں نہیں مینوں پورا آندا ہی نہیں تے پھر نہیں بڑے نے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اذھب الباس رب الناس واشف انت شافی لا
شفاؤک شفاء لا یغادر سقما اللہم اشف مرضانا ومرض المسلمین اللہم اقض حاجاتنا وحاجات المسلمین یا الہ العالمین جڑے مسلمان بیمار نے اللہ شفا کاملہ اجرا نصیب فرما اللہ ہسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی بیمار جسمانی بیمار عرشاں دے شاہا تو بڑا مہربان ہے اللہ تو بڑا رحیم اللہ تو بڑا کریم ہے اللہ دعا خانے دنیا تے موجود نے شفا خانے والا ڈیپو تے تیرے کولے اللہ شفا کاملہ اجرا نصیب فرما اللہ شفا کاملہ اجرا نصیب فرما تو بڑا مہربان اللہ روحانی بیمار جسمانی بیمار اللہ تو ڈاکٹران دا ڈاکٹر ہے تو حکیمہ دا حکیم ہے اللہ جننے بیمار نے اللہ صحت ایمان والی زندگی عطا فرما اللہ میرے بھائی فرحان دی والدہ محترمہ بیمار نے اللہ صحت ایمان والی زندگی عطا فرما اللہ جنہ کو لے اولاد کوئی نہیں نیک سال اولاد عطا فرما اللہ تو حضرت ابراہیم نو بڑھاپے چ دین تے قادر ہے تو حضرت زکریا نو بڑھاپے چ دین تے قادر ہے اللہ جننے بے اولاد نے اللہ نیک اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاد دیتی ہے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ والدین واسطے باعث عزت اللہ والدین واسطے باعث فخر بنا تو بڑا مہربان اللہ تو بڑا رحیم اللہ تو بڑا کریم اللہ سی تیرے گناہگار بندے اللہ سی تیرے سیاہکار بندے اللہ سی قراری مجرم بن کے آئے بیٹھے اللہ تیرا در چھڑ کے جائیے کتے ادھی رات دا ٹیم ہے اللہ سی اپنے گناہاں دا اقرار پہ کرنے اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جڑے جان کے کر بیٹھے اللہ جڑے پل کے کر بیٹھے تو مہربان اللہ تو رحیم اللہ تو کریم اللہ اللہ ساڈے گناہ معاف فرما اللہ ساڈے 5 وقت دا پکا سچا نمازی بنا اللہ جڑے تیرے فرمان نے انہاں تے عمل کرم دی توفیق عطا فرما اللہ سونیا جنہ تو منع فرمایا ہے انہاں کماں تو رکن دی توفیق عطا فرما میرے مہربان اللہ رحیم اللہ آوے کھنا نوجوان اللہ تیری رضا دے واسطے نکل دے ہی سفر کر دینے راتانو اللہ تو مہربان اللہ تو رحیم ہے تو کریم ہے اللہ میرے سارے ویران دی آواز انداز اندر اللہ برکتہ نصیب فرما اللہ کری عبدالعظیم ادریس صاحب اللہ بھائی عطا رحمان صاحب اللہ کری عثمان صاحب اللہ بھائی اسامہ صاحب ویس حیدر صاحب اللہ ابو ہریرہ عتیق صاحب بھائی سفیان ساجد صاحب عثمان ڈوگر صاحب اللہ محسن بھائی اللہ جن نوجوان دین دا کم کر دے پئی اللہ اپنی بارگاہ اندر قبول فرما اللہ قبول فرما سونے اللہ دن دگنی رات جگنی ترقی عطا فرما اللہ میرے ویران دیاں شانہ دے اندر اللہ عزتان دے اندر اللہ ویار دے اندر اللہ وقار دے اندر اللہ اضافے پیدا فرما اللہ دنیا آخرت دیاں عزتان نصیب فرما اللہ مسجد دی انتظامیہ جنہ تعاون کیتا جنہ بے کے سنیا اللہ جنہ محنتاں کیتیاں جنہ کوششاں کیتیاں میرے مہربان
اللہ اپنی بارگاہ اندر قبول فرما، اللہ اپنی بارگاہ اندر قبول فرما۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔